وقت نمازہ پڑھیا تین لوکی کہن نمازی جنگ کر کے مڑ جدوں گھر آیا تین لوکی آکھن قاضی تے چل انصاف کی کرسی بیٹھو تین لوکی آکھن قاضی پر بھنے شاہ تو کچھ بھی نہ کٹیا جے تو یار نہ کرتا اب میں ملتویس ہوں محترم جناب عرفان طاہر صاحب سے کہ ایک خوبصورت سا صوفیانہ کلام ہم سب کے لیے سکتے محترم عرفان طاہر صاحب کلام رومی کشمیر میاں محمد بخش رحمۃ اللہ تعالی علیہ کا پیش کروں گا آپ کی سماعت کی نظر رحمت دا رحمت دا در یا الہی تیرا جے ایک قطرہ مولا بخش مینو جے ایک قطرہ مولا بخش مینو تے کم بن جاندا میرا صدا نباغا اوئے صدا نباغا بل بل بولے صدا نماز پہ حسن جوانی تے صدا نا صحبت یارا تے باپ مرے تے باپ مرے سر ننگا ہوں گا تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا محمد بخشا تے کون کرے رکھوالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی تے بھائی بھائیاں دے تے بھائی بھائیاں دے اوئے درد ونڈاں دے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سیران کے تاج محمد تے ماما تھنڈیاں چھاما
دے ماما ٹھنڈیاں چھاوا تے لوئے لوئے اوئے لوئے لوئے بھر لے گڑیے شام پائی بن شام محمد کر جان دین ڈرنا شام پائی بن شام محمد کر جان دین Jazakallah. Jazakallah. Bahut khoobsurat. Thank you very much, Irfan.